السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہاں تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو عرض کرنے ہاں آقا کریم علیہ السلام دا فرمان حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث پاک نو بیان فرما دیں۔ آپ فرما دیں آقا کریم علیہ السلام نے فرمایا کہ قیامت والے دن سب تو زیادہ امت والا میں ہوواں گا۔ کثرت امت دی وجہ دے نال آپ نے فرمایا مینوں فخر ہوے گا۔ نبی پاک علیہ السلام دے غلاموں، جنت وچ 120 صفاں ہون گیاں۔ آقا کریم علیہ السلام نے فرمایا 80 صفاں میری امت دیاں ہون گیاں، باقی 40 صفاں دیگر انبیاء کرام علیہ السلام دیاں امتاں ہون گیاں۔ تو نبی پاک علیہ السلام دے غلاموں، اور اسی طریقے قراء حضرات جنہ دے وچوں قیامت تک جتنے بھی قراء حضرات ہون گے، حضرت امام عاصم تابعی، انہاں دے متابعین، انہاں دی قرات پڑھن والے پوری دنیا دے اندر سب تو زیادہ نے 80% تو زائد۔ اور اسی طریقے آئمہ دے وچوں امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ، آپ دے مقلدین دی تعداد 80% تو زائد ہے۔ باقی آئمہ کرام انہاں دی جڑے مقلدین نے انہاں دی تعداد اتنی ہے 20% تو بھی کچھ کم۔ تو آپ علیہ السلام نے فرمایا کہ کثرت امت دی وجہ دے نال مینوں فخر ہوے گا۔ سب تو زیادہ آپ نے فرمایا کہ میرے تابع یعنی میری امت دے لوگ ہون گے۔ تو آپ علیہ السلام دے غلاموں، اے یاد رکھو، اسی طریقے اولیاء کاملین صوفیاء جتنے بھی گزرے نے، 80% تو زائد اولیاء صوفیاء امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ آپ دے مقلد نے۔ تو نبی پاک علیہ السلام نے فرمایا پھر میں او ہاں، آپ نے فرمایا کہ جنت دا دروازہ میں کھلواواں گا۔ نبی پاک علیہ السلام دے غلاموں، یہ منظر بڑا دیکھن والا ہوئے گا۔ سارے نبی انہاں دیا ساریاں امتاں جنت دے دروازے تے پہنچ چکیاں ہون گیاں۔ تو آقا کریم علیہ السلام میدان محشر دے وچ کئی فریاد رساں دی فریاد رسی کر رہے ہون گے۔ آپ علیہ السلام گردیاں نو سنبھال رہے ہون گے، نبی پاک علیہ السلام، حتیٰ کہ آپ علیہ السلام گناہ گاراں تے لاچاراں دی نبی پاک علیہ السلام دیکھ بھال فرما رہے ہون گے۔ حضور علیہ السلام سب تو بعد وچ جنت دے دروازے تے تشریف لاون گے، آپ دی آمد ہوے گی۔ جنت دے دروازے تے بڑا رش ہوے گا، کیونکہ سارے نبیاں دیا ساریاں امتاں ہون گیاں۔ جدوں سرکار آون گے نا تے یہ منظر بھی پھر دیکھن والا ہوے گا۔ انشاءاللہ اللہ تعالیٰ دیکھنا نصیب فرماوے گا اپنے حبیب دا صدقہ۔ تو حضور علیہ السلام آپ جنت دا دروازہ کھڑکان گے تو خازن جنت عرض کرے گا جی کون اے دروازہ کھڑکان والے؟ تو حضور فرمان گے کہ میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وہ خازن جنت عرض کرے گا مینوں اے حکم دتا گیا ہے کہ دروازہ میں تہاڈے واسطے ہی کھولاں۔ تو نبی پاک علیہ السلام دے غلاموں، حضور علیہ السلام جنت دا دروازہ کھلوان گے۔ اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ السلام نو اے اعزاز بخشا ہے۔ یعنی کوئی بندہ یہ نہ کہے کہ جی پہلے نبی بھی کھلوا سکتے سن۔ خازن جنت نے یہ گل واضح کر دیتی کہ مینوں حکم دتا گیا ہے کہ میں جنت دا دروازہ تہاڈے واسطے کھولاں۔ تو اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ السلام نو یہ اعزاز بخشا ہے، انا فتحنا لک فتحا مبینا، کہ ہر طرح دا دروازہ جڑا ہے نا نبی پاک علیہ السلام دے ذریعے دے نال کھلے گا۔ میدان معاشر وچ جناب والا شفاعت دا دروازہ، رحمت دا دروازہ، بخشش دا دروازہ، مغفرت دا، اور اس مقام تے جنت دا دروازہ بھی نبی پاک علیہ السلام دے ذریعے دے نال اللہ تعالیٰ کھولے گا۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو اپنے محبوب علیہ السلام دی ذات تے کثرت نال زیادہ تو زیادہ درود و سلام پڑھن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ سانو اپنے محبوب علیہ السلام دا با ادب امتی بن کے زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آمین بجاہ النبی الامین۔